انشاءاللہ دل دی تختی تے لکھو دیتے مزہ آ گیا دا راضی وچ رضا دے رہیے ادوں ود شجاعت کیڑی راضی وچ رضا دے رہیے ادوں ود شجاعت کیڑی ہر دم کرے ذکر مائی دا ادوں ود عبادت کیڑی یار دے کول آئیے جائیے قسم رات دی میرے استاد فرمانے اجازت جڑے راہ تو لگی ہے نا وہ تے راہ تے گاہ جم جاندا ہے تے سائیاں دے آستانے تے کوشش کریا کرو میرے ویر بھائیو رنت آن جان دی کوشش رابطہ رکھیا کرو یقین کرو رحمتاں تے محبتاں دے تاج سرے تے سچ جان دے یار دے کول آئیے جائیے ادو ود ریاضت کیڑی طاہر شاہ یار نو ویندے رہیے ادو ود عبادت کیڑی طاہر شاہ یار نو ویندے رہیے ادو ود عبادت کیڑی کیا اجاز نظر وچ تیری جڑا آوے ہو رک جاوے کیا اجاز نظر وچ تیری جڑا آوے ہو رک جاوے پیشانی تے چمک نور رخ وچ نینا کجل سخاوے خلق تیرے نے مولی دنیا کوئی بلا جان بچاوے طاہر شاہ ایڈا سونا ساکی کدرے نظر نہ آوے طاہر شاہ ایڈا سونا ساکی کدرے نظر نہ آوے تے اگلا شعر میں جڑا سنا رہے ہیں نا جی کافی سارے پیر بھائی میں انہیں لمبی وضاحت ایک میرے دل چارج لیکن ٹائم دے والے نا میں عرض نہیں کرنی اور ایک کافی پیر بھائی یہ گلا میں کر دیں تو میں ایک گل دسن لگا شعر دے اندر یقین کرو اس تے مضبوط ہو جاؤ تے فائدہ ہوئے دا نہ چھٹی یار دا بوا نہ چھٹی یار دا بوا باہمیں لکھ واری ددکارے نہ چھٹی یار دا بوا باہمیں لکھ واری ددکارے یار ولو مکھ موڑیا جنہ او عشق دی بازی یارے او نہ ہوئے عشق دی بیڑی کتے ڈب جائے اد بشکارے طاہر شاہ جس تے سونا راضی وہ لگتا بار کنارے اکھ او جڑی دید دی پیاسی اکھ او جڑی دید دی پیاسی راہ یار تا ویکھن والی دل او جڑا درداں بھریا رے یار تا صدا سوالی سر او جڑا ہوش تا دشمن رے صدا تنائیوں خالی طاہر شاہ عشق اس چمن وچ رے صدا بہار نرالی